ناغی بس دائم مطلب دے کرنے دائم مطلب دے چھے بس شرکشتا ابن اللہ شتا رہے عدی دبائی حقیقت میں لیکن راسخین فی الام سکی عقیدہ راجی کی محکمات ہوتا کہ گورا قرآن کو یور تکی نہیں نورو منی کرنے نبت دے کہ اللہ تعالیٰ صراحتاً فرمائی محکمات کی چھے لم یلد ولم یولد تسرنگ والے بن ثابت ہے دولت حقیقی حکمی دوارا نفیشی تو آل حدیر دی اللہ فرمائی قال اللہ لا تتخذوا الہین اثنین اللہ علی دو منشترے تلاڑی ریاض ہے تسوئے عیسیٰ علیہ السلام جن نکول مڑکول کولیشی نہ قرآن زی پر سریر پری بانی جن نکول مڑکول اللہ اختیار دے عیسیٰ سے مالا یملک لکم ذرا ولا نفع مالک دن فی ذرا نرے اروہم منہو کراغلی ہو دے کی روہم منہو نہ تمن د تبعیز دبار نہ لے گرے من د جہد دبار اروہ نمراد دے خاون درو عیسیٰ علیہ السلام خاون دروہ دے منہو دا اللہ دا طرف نہ دے تو صحیح خلق سے دے راسخین فی العلم دا مطلب لکھا ادیو لگین روانے گیا دائے پشانتی پری امت کشتا قد جاءکم من اللہ نور اگر اوی دن نبی پبارک چراغلی چراغلی تاسو تا نور دا اللہ ٹوکڑا دا غلط مانا ہے ابتغاء تعویل خلق شرک ہے چی نبی نور دے او دا اللہ ٹوکڑا رہا زد نور دے آنے دے اخم گا منو چاہا نور دے خدا ٹکڑے رکم دے ثابت ہے من اللہ من کراغل من راسخین فی الیلم وی من دا جہد دبار راج دیکھ روح من ہو گئے قد جاکم من اللہ راغل دا استد اللہ دا طرف نے نور اتا ہو دا قرآن کریم مقام دے قد جاکم من اللہ دیکھ من مقدم کرے دے دا پار رہے دا انہیں ریشی جزا من طبعی زیرے دا مشترکات انہیں استدلال اسی پر دری قوان ہے یا مکم ویل دا زائرین خلق شری دیوی مڑو ترامدت شویل جائز دی ولی ابراہیم علیہ السلام تیویلو دعوہن آتین کسایا اگر دعا نشو سا راسخین و تغیی دعا ہو مڑا مشترک لفظ دے اد تکی نفس ندا مراد دے چی آواز و تو کرا زیبا او کم دے چی دعا دے غیر اللہ شرک دے آئے تو خوی رامدت شویل استغاثہ کوئی در فرق دے کے دو سے مجسمہ مشبہ دی اگر اللہ لے جسم ثابتین تشبیہ والے اگر یہ قرآن کی ید راغلے رہے وش راغلے رہا استوا راغلے رہا دلیل لے بلے مانے چلے اللہ جسم شترے یا مشابہ دے زمین سران دے ابتغاء تائیلی شکر لیکن وائیو راسخین فی العلم وائی کہ بل طرف تو قرآن کی آیتوں نے محکمات سے چلے سے کم اس لیے سے لا تضربوا للہ الامثال دلال کی بیوانی سے یہ دشتہ خزم پشان کے نرے بلا تشبیہ و تمثیل ان میں اثر ہوئے گا دارنگ دا جہامی ایسی بھی دایتوں مانا کی تحریف کی ارتکاب دا مانا مجازی کی حقیقت پریدی اید ید مراد دے قدرت وجر مراد دے علم فلان فلان تو پرے معنی خلق پر فتنہ کی وائشی معنی دے صفات پر منکر کی کنا راسخین فی علم وطعی معنی حقیقی شتا اور معنی حقیقی دے ید اللہ تعالیٰ دے پارا سمم تنے ندا وہ تمثیل منسرہ نشتا تشبیہ بیان نشتا ہے دارنگی شیطان استدلال کی کہ علی رضی اللہ عنہ نور امامان دائی شریف دولت امامان دا عالم دی بکل شے ولی علی ببارک راضی و کل شے ناستینا و فی امام مبین تفسیر شیعہ کی لکھی امام مبین نمرات دے علی ہر شے من پاک کی راجہ مکڑے مانے عالم نے بکل شے
مشترک لفظ رائے نے استدلال کو راسخین فی العلم متوی امام مبین سر داخل لوح محفوظ دے خدا علی مبارک چھوڑے نصوص سے جا بغیر بمانے نہ پڑے گا میدان سے بغیر پیدا نہ ولی جاؤ جا اور امام کو قرآن کریم کی دی کتاب کو مان راغ لے گا تورات تے امام ویلے دس بئی خبر ہونا دار نور داسی مثالوں نے اس برازی مقلدین دا تقلید شخصی دا پارا خاص کر پر ایک گڑی رڑم دی دلیل سی چھ فصلو آل ذکر ان کنتم لا تعلمون نائی برے کی اس بات دا تقلید دا پارا دا ہوئی کہ تپوس کو ہے تاسو اہل ذکر دا اہل علم مستحدینونا ان کنتم لا تعلمون کلی تاسو بیو مسلن پوئی گئے بیا اور سزا اضافہ کی کہ تپوس کے ندا مستدم دے دپار دا عمل کا عمل بکے پائے بان چامل کے نبس دے تو ہی تقلید شخصی تقلید بھائی کمزور اہل ذکر یو شخص ہونا ہے ہوڑیر کسان نے تو چیو شخص پبل بانے غور کہ ندی سے دلیل لیتا سرا ارے پار بیا مرجح پکار مرجع خدا نے سستا مل کے یو امام مشہور مستب ہے پا بسیز خاص کر شہرت بمل کی دلیل دپار دم رجع ہونا نے بلا دہلی ان کن تم لا تعلمون علم میری کی حکم تو سر دم سر سر دلیل علم حاصل کی دلیل تو ہے تا تم مسلن معلومات تپوس کا عالم نام سرور تو نور پسی تا تا بیا دلیل ہم نرے معلوم دلیل تپوس بند استاد نہ کہے اسے دلیل تو کو قرآن سنت ندا ہو تقلید نش جتنے مشتبہ سیزون راجی بے رتان مقصد داس کی کئی دان تو لمسالوان پیش کری والراسخون في العلم يقولون آمنا به